اوئے ہوئے، افضل، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ شفا دے۔ آمین۔ جس کی جو بھی نیک خواہش، تمنا، آرزو ہے، وہ اپنے فضل سے میرے اللہ پوری فرما۔ آمین۔ میرے اللہ، اس گھر میں، گھرانے پر اپنی خاص رحمت فرما۔ آمین۔ اس کے حالات میں وسیع ترین برکت عطا فرما۔ آمین۔ صلی اللہ تعالیٰ علیٰ خیر خلقہ محمد۔ السلام علیکم دوستو، کی حال چال ہے؟ میں امید کرنا کہ سارے دوست احباب بالکل ٹھیک ٹھاک ہون گے، ہسدے وسدے تے مسکراندے ہون گے جناب۔ تے اک نویں ولاگ توں اج دے دن دا آغاز کرنا۔ چینل سبسکرائب نہیں کیتا، چینل کر لو سبسکرائب، بیل آئیکن تے کر لو کلک تاکہ ساری ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ تے ماشاءاللہ جی، آمد آمد، رمضان ماشاءاللہ بہت ہی زبردست چلدا پیا الحمدللہ۔ تے نا، بہت ہی زبردست رمضان چلدا پیا۔ تے میں امید کرنا کہ سارے دوست احباب تے زبردست طریقے نال روزے وغیرہ رکھ رہے ہون گے۔ تے ساریاں اگے ریکویسٹ ہے جناب، زیادہ توں زیادہ روزے رکھو تے نال نال عبادت کرو، ٹھیک ہے۔ ایہہ مہینہ رحمت دا مہینہ ہے، ٹھیک ہے۔ ایہدے وچ اللہ تعالیٰ دیاں جیہڑیاں نا نیکیاں اوہ سمیٹو۔ تے فی الحال جناب، جیہڑا نا سکول پاسے اٹھ گیا واں میں، ٹھیک ہے۔ ایہہ سامنے گڈی کھڑی ہے، گڈی کھڑی ہے، ٹھیک ہے، ایہنوں لے کے تے چلنے آں، ٹھیک ہے۔ تے فیر اس توں بعد انشاءاللہ تہاڈے نال دوبارہ جیہڑا نا فیر ملاقات ہوئے گی۔ چلو، بسم اللہ الرحمن الرحیم۔ گڈی دی چابی اندر پئی۔ گاڑی کی چابی تھی یہاں۔ یس، مل گئی ہے۔ چلو جی، چلو جناب، فی الحال چلنے آں تے فیر انشاءاللہ تہاڈے نال ملاقات ہوندی ہے۔ یار، کل دی کسے نے بائیک دا جیہڑا نا ٹٹ گیا سکریچ کیتا، گڈی صحیح طرح جیہڑا نا کم وی نہیں کردی پئی، وی صحیح کروانا پینا۔ تے فی الحال جناب سکول جانا ہے، لیٹ ہو رہیا، تے سکول توں بعد انشاءاللہ تہاڈے نال ملاقات ہوندی ہے۔ بسم اللہ۔ Bike, bike, bike. چلو جی۔ A few moments later. لو جناب عالی، اپنا سفر تے شروع ہو گیا جناب۔ فی الحال موسم بہت ہی پیارا ہے، انجوائمنٹ والا موسم ہے جناب۔ دعا کر لینے اللہ تعالیٰ دے اگے کہ اللہ تعالیٰ ساڈے جیہڑا سفر ہے نا، اوہ آسانیاں پیدا کرے۔ الحمدللہ۔ تے اسی جلدی توں جلدی جیہڑا نا اوہ اپنی منزل مقصود تک پہنچ جائیے۔ یہ ٹھاٹھیں مارتا سورج، چرچا لگا ہی کام بھائی۔ اور یہ سردی کا موسم دسمبر کے دنوں کی یاد دلا رہا ہے مارچ میں، کیونکہ ایس دفعہ موسم مارچ دے وچ ہی ابھی ٹھنڈا ہے ماشاءاللہ، ٹھیک ہے، تے ایہناں دناں چ اگ لگی ہوندی رہی ہے۔ تے آج کا موسم بہت ہی پیارا ہے۔ ٹھیک ہے، کسان بھائی اپنے کم شم کردے نیں پئے۔ ویر تہاڈا سکول نوں نکل کے لگا جی۔ اوکے جی، رب راکھا۔ ایہہ چیک کرو ذرا یار، لیول the موسم ہے جناب اس وقت۔ کیا بات ہے، کیا بات۔ A few moments later. الحمدللہ جی، اس وقت میں حویلی بیٹھا ہاں جیہڑا نا، تے عصر دی نماز پڑھ کے کچھ دیر ریسٹ کیتا سی تے فیر عصر دی نماز پڑھی ہے تے ہن میں جیہڑا باہر نوں آیا، روزہ وی تے گزارنا ہے، تے روزہ گزارن واسطے بیسٹ جگہ حویلی ہے۔ تے جانور وغیرہ نیں، بندے دا دل لگا رہندا ہے۔ تہانوں میں ارد گرد دا ویو دیناں ذرا، آہ چیک کرو۔ ماشاءاللہ۔ اک پہلے ساڈے کول وڈا لیلا سی نا، اوہدے نال ایہہ چھوٹے جیہے نا آئے نیں لیلے نال۔ تے بھینساں اس طرح ہی نیں، کٹے شٹے سارے وک گئے نیں۔ چیک کرو تسی۔ ایتھے جیہڑے گائے تے کٹے سن، اوہ سارے وک گئے نیں۔ کٹے ایس سائیڈ تے ہن تن، اوہ وی وک گئے نیں۔ ایس سائیڈ مجھاں وی سیل ہو گئیاں نیں۔ تے ساڈے جیہڑا ملازم ہے نا، اوہ اس وقت دھاڑ کڈھدا پیا مجھاں دی، اوہ چیک کرو۔ ویلی فی الحال باہر چلنے آں، ٹھیک ہے۔ ماردی ہوئی آ وی اوئے۔ جانور سارے ای ماردے نیں چاچو دے۔ چلو باہر چلنے آں تے باہر the condition check کرنے آں، کی سین اے۔ استاد محسن کول چلنے آں، روزہ گزارن واسطے بیسے گا۔ ہریالی ہریالی تہانوں ہر پاسے نظر آئے گی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، سورج جیہڑا نا اوہ تقریباً ڈبن والا ہو گیا جناب۔ تے میں آہستہ آہستہ استاد محسن دی دکان تے جا رہیا۔ جے اک دوست نے افطاری کروانی اے، وسیم بھائی ساڈے افطاری کروا رہے نیں تے افطاری کرنے، فیر انشاءاللہ افطاری دے ٹائم تہاڈے نال ملاقات ہوئے گی۔ ایم بھائی، اوہ کدھر تسی آ گئے او؟ We also wear black. ہیں؟ اسی تہاڈے مگر مگر ای آں۔ جی او۔ Yes. کدھر چلے؟ I like that kind of color. لو you ہو گیا۔ My chappal is black, my cloth is black, my glasses is black, me also black. اندروں وی بلیک، باہروں وی بلیک۔ No class, no class. کدھر چلا ہن؟ استاد محسن کول جانا، بھائی وسیم the phone آیا۔ کی؟ جی ہوٹل۔ آہو، تے لازمی آ وی اودھر ای چلاں۔ بعد مچھر متر مزہ ای آ گیا۔ ویکھ عیاشیاں کردے پئے بندے اوئے پنڈاں دے۔ ہائے ہائے ہائے۔ جی جیو۔ ایہہ ویکھو، ایہہ گڈی کڈھی گئی اے۔ بندے چیک کرو۔ توبہ، توبہ، توبہ۔ چھڈ دو اوئے۔ استاد جی، ایہہ بس کرو، بس کرو۔ استاد جی، ایہہ جلدی کر لو۔ ہیں؟ ہاں؟ استاد دے کم ای نئیں مکدے۔ استاد دے کم ای نئیں مکدے۔ استاد، تینوں میں یوٹیوب تے چاڑھ چھڈنا جی۔ واللہ العظیم، جنی محنت میں کرنا نئیں، میرا کوئی ہور کرے تے کم لگ سی۔ ایہہ ای شبا، ایہہ شبا۔ ایہہ ای ایم۔ ایم بھائی، ایم بھائی، اج کھان چ کی کی اے؟ اج بہت زیادہ ڈشاں نیں۔ اچھا، کیہڑیاں کیہڑیاں؟ ایکچوئلی جیہڑا نا فلیورڈ میں وڈا گوشت ہے کہ نئیں؟ وڈا گوشت۔ سر، تسی ایکسپیکٹ کر سکدے او۔ اچھا۔ کیونکہ او وے۔ کیونکہ میں بڑا سپیشل اج فون کیتا، کہندا، اوہ مینوں کہہ رہیا کہ میں صبح دی تیاری کر رہیا۔ اچھا، اچھا۔ مسز نوں وی تنگ کر رہیا ہونا۔ مسز توں علاوہ وی ہے۔ ایدھر آ۔ لاسٹ ٹائم تے آ کے مینوں بولی نئیں کڈھانی۔ اچھا۔ کہ میں نئیں آنا۔ اوہنوں کہہ یار، اسی ریڈی آں، ہر ٹائم ریڈی آں۔ سانوں توں دعوتاں دئی جا، کیوں استاد؟ سانوں دئی جا توں دعوت۔ اسی اپنیاں دعوتاں چھڈ کے تیرے ول آواں گے، چھڈ کے۔ ہاں۔ اصلی میں تہانوں گل دساں۔ کی کہندے سر؟ استاد ہوری کہندے تسی جانا تے میں نئیں جانا۔ میں نئیں جانا، میں صحیح گل۔ تے سر جسا نئیں جانا۔ اج آ مس نئیں کرنا۔ مینوں چار پنج واری کہیا تے میں کہیا۔ ہائے گائز، ہائے گائز وی خوش ہو گئے۔ اینا نئیں ماحول نا۔ اک واری ساڈا ایہہ گئے نئیں گئے۔ فیر وی بندہ ہو گیا۔ چلو، پیپاں دا کم رہ گیا، پروگرام توں وڑ گیا۔ کیہڑا پیپاں دا؟ گیا ای نئیں پتہ۔ چھپر والا۔ اچھا۔ A few hours later. اوئے ہوئے، افضل۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ زندہ باد اوئے۔ ہاں، میرا یار آیا ای اوئے، زندہ باد۔ بلا یار، سرور نوں بلا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ افضل، افضل، ویکھ کیہڑی کیہڑی شے آئی۔ تھلے بہہ، تھلے بہہ، تھلے بہہ۔ Sit down. چلو جناب عالی۔ میرا ٹائم نئیں ہویا۔ ٹائم صرف 15 منٹ رہ گئے نیں۔ پہنچ گئے اسی جناب وسیم بھائی دے گھر۔ تے افطاری the time ہو گیا، بس انشاءاللہ تھوڑی دیر سانوں انتظار کرنا پینا۔ ایہہ دیکھو سامان چیک کرو ذرا، لیول۔ آ یار سامان۔ A few moments later. شفا دے۔ آمین۔ جس کی جو بھی نیک خواہش، تمنا، آرزو ہے، وہ اپنے فضل سے میرے اللہ پوری فرما۔ آمین۔ میرے اللہ، اس گھر میں، گھرانے پر اپنی خاص رحمت فرما۔ آمین۔ اس کے حالات میں وسیع ترین برکت عطا فرما۔ آمین۔ صلی اللہ تعالیٰ علیٰ خیر خلقہ۔